नुमा सिलसिले के इदारे मुतालक इस्लामी शरी सजागान मुतालक योसो अहम खबरें द कुरान और द हदीस पराना के स्तासोड़ान दे आरस को लुआर अल्लाह जल्ल जलालुहु अपल किताब कुरानी करीम आफ़ल महबूब पैगंबर जनाब रसूल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम चेदा तमाम इंसानियत दपार दाद हिदायत जरिए गर्जूली दी औदादवान सिजुन राली गली यो तो किताब अल्लाह आओ यो तो रसूल अल्लाह दलवाओ किताब अल्लाह रसूल अल्लाह द्वानों के अल्लाह जल्ल जलालुहु द इंसानियत द हिदायत सामान इखेर नो द इंसानियत च सुम्र द हिदायत सामान दे च दागे ताल्लुक द दुनिया सर दे व कद आखिरत सर दे दा टोल सामान मौजूद दे प किताबुल्लाह व रसूलुल्लाह की कल च इंसान प दुनिया के द किताब अल्लाह द रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम द दीन फायदे अखली औदाजान त मख तकी दी औदाजान द पार मशाले राह जोड़ की आओ द दीन हिदायत हासिल है अनु द इंसान प दुनिया व आखिरत वाणो लिहाज सर कामयाब व कामरान व सुरखरूवी आओ दुनिया व आखिरत के दत्ता अमन वाला इत्मीनान वाला व इज्जत वाला सुकून वाला जिंदगी वर नसीब की आओ कम यौकस चिद किताब अल्लाह द रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दागी द हिदायत ना हो दागी द फैसलो न मखड़े या दागी मुखालिफत कही या दागी मुकाबला कही या दागी मख तराजी रुकावट जुड़ेगी नो दगा इंसान प दुनिया व आखिरत के नाकाम और नामुराद दे आओ दे व प दुनिया व आखिरत के देर दयरी द खौफ और द हरास आओ द दहशत न डके जिंदगी त मखामख की गी औदा से जुन बदेते रहे ददा से इंसान भी सुकून और अमन व इत्मीनान न नसीब किएगी दगरंगे मिसाल द मुआशिरीन दे कम मुआशिरत है द किताब अल्लाह द रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम नखपल हिदायत सामान ली अगैं दा से पुर अमन जिंदगी तेरे आखिरत के पुर अमन भी बिया आओ कम मुआशिरा चि द दी सिजुन न खाली भी नो अगै तबिया इत्मीनान आओ अमन अमन नसीब की आओ प अगा मुआशिरा के कामयाबी में नराजी अगा मुआशिरा बे वहल खुरी प दुनिया व आखिरत वाणों की जमा मुख्तरम उदा से खबर निश्ता अदा से हुक्म निश्ता अदा से कार निश्ता चे आगा कार प दुनिया की गई उदागे दपारा हल अल्लाह कुरान या हदीस की नी जिक्र करी जमुन शरीयत मुकम्मल दे जमुन दिन मुकम्मल दे किताब और सुन्नत द्वारों के यानी कुरान की और रसूलुल्लाह सल्लम पा हदीसों के हर ये उसीज मुंत मिलावी चे अगी न मुंग हिदायत हासिल उलिश द ये उसीज कमे निश्ता कसो कोई चे यरदा पकी निश्ता नो दा दाग कम इल्मी दा अगत मालूम नरी दागी दा मतलब नरे चिश्ता देना कुरान व हदीस के द हर ये मसले हल मौजूद दे हो कसो पिन पुएगी अच्छा त मालूम नवी नो दा दाग खपल कमजोरी दा कुरान व हदीस के नाकिस वाले निश्ता व पूरे मुकम्मल ने अल्लाह कुरान के फरमाए अल्यौम अकमलतु लकुम दीनकुम दिन में तासु दबारा मुकम्मल को व अतममतु अलैकुम नेमती नेमत में तासु बांदे पूरा को रदवीतु लकुम इस्लाम दीना दीन चिदागीनुम इस्लाम दे अगा में तासु दबारा बतोरी दीन खुख को मुंतखब में को तासु दबारा अल्लाह फरमाए मा खुख कड़े रे दा नो आगा दीन मुकम्मल दे नो प दीन की दयोसिस कमे निश्ता लिहाजा पहर यो मसल के कुरान व हदीस समुंग रहनुमाई कई नो इस्लामी सजागा ने हम अल्लाह पाक मुकर्र करी री और हदीस के दसो जिक्र दे
دام د دې نه پاره چې معاشره کې د دې ضرورت برازي او دینه بغیر معاشره کې کیږي نه دینه بغیر چلیږي نه ځکه الله دا قانونونه مخکې نافذ کړی دي او بیان کړی دي خو چې دینه بغیر معاشره چلی نه نو مدینه منوره کې بیا امن بنا راتلو خو دینه بغیر معاشره چلیږي نه نو پیغمبر علیه السلام چې کله د الله د قرآن او د خپل سنت مطابق فیصلې وکړي نو هلته ریاست مدینه جوړ شو او دا سی ریاست جوڑ شو چی آگا اپنی مثال آپ دے پخپل یو مثال دے چی رہتی دنیا تک کم پوری دنیا بھی تر آگا پوری بخلق داغی تعریف کئی مجبور کی گی مخالفینم مجبور کی گی پدے خبر باننے چی واقعی ریاست آگا یو ریاستو زکا چی پاگی کی ٹول اسلامی قانونو ندافیزو او پاگی کی ٹول اسلامی شرعی سزاگانے با مقرر وی او پاگی کی بے عدل و انصاف دا سے ہو چی چا سرم دزرے برابر پاگی کی گنجائش ندے شوی اچھ سو کم دے کخپل پکی راگلے دے نو خپلم پکی میں دشوی رے او کپردے پکی راگلے دے نو پردیم پکی نچوڑ شوی رے او کمخالف پکی راگلے رے نو اغم ددی پزد کی راگلے رے او کدوست پکی راگلے رے نو دوستم دغا سزا ملو شوی رے آل تا چا سرا یک طرف کار روئی نہ دشوی اٹول سرا برابرائی والا سلوک شوی رے نو زکر اسلام بیا دا امن مرکز گرزی دلے رے و دا امن دین گرزی دلے رے دا امن علم بردار گرزی دلے رے رسول اللہ صلی اللہ علیہ وسلم چا سرا پدی کی گنجائش نہ دیکھ حضور پاک صلی اللہ علیہ وسلم تا پا مدینہ منورہ کی یہودیان براتلل زکر یہودیان دے نمخ کے پدا سی دین کی پاتی شویو چھے اگا دین دا غی یہودیتو نو اگئی علماء او دا غی چھے کم مذہبی پیشو آگان نو اگئی دا دین دا سی توکڑے را توکڑے ہو تولی گڑ وٹ کڑے ہو دا خپل خوخ مطابق دا دین گرزو لے ہو نو اگئی کم شرعی سزاگانے وی خوچی کل دیا وقت تیرے دو او پاگئی کی سود او رشوت او لالچ رالو پاگے کیا کا مساوات ختم شو او تفریق پکی راغلو جدائی پکی رال دا مالدار او دا غریب دا تور او دا سپین دا حسب او دا نسب دا نسل دا دے چی کل پکی تفریق پیدا شو نو بس بیا پا آگئی کی دا سے کسان پیدا شو چی آگئی دا ٹول دین بدل کو نو یہودیان پا مدینہ منورہ کی اسیدل چی حضور پاک صلی اللہ علیہ وسلم ریاست دا مدینہ جوڑ کو نو اگر ریاست دا مدینی چی جوڑ شنو قانون دا ٹولو دا پارو نو اسلامی سزاگانو فیصلے با حضور پاک کولے نو پا دیکی که یہودی مرالو دا آگا فیصلے با حضور پاک کولے نو آگئی خو پخپل تال باندے زانگل آگئی خو آگا خپل دور تیر کڑے ہو آگئی وی چیزا سنگ زمون مشارانو دا رنگ بدا رسول اللہ دا سیوی لگی پیسے با ورکو او لگ با سفارش کو او لگی طریقے با اختیارو نو دا فیصلی با مونگ دا پارم بدلی گی سنگا چیزا مونگا با شرانو مونگ دا پار بدلو لی اللہ قرآن کریم کے بار بار فرمائی لی چھے اے یہودیانو اے عیسائیانو تاسو ہم گورے خیال ساتائی تاسو ہم گورے دا اسلام مطابق فیصلی ہو کئی او پچا فیصلہ دا اسلام مطابق انو کنو دے کافر دے فولائک هم الکافرون ومن لم يحكم بما انزل الله فاولئك هم الكافرون ومن لم يحكم بما انزل الله فاولئك هم الفاسقون ومن لم يحكم بما انزل الله فاولئك هم الظالمون دری کیٹیگری اللہ پاک بیان کر سوک چھے دا اللہ رمز الجلال دا نافذ کردہ و مقرر کردہ فیصلی مطابق فیصلہ نکی اللہ پاک فرمائی دا فاسقان دی گنانگار دی هم الظالمون دی ظالمان دی او دریم کٹیگری چی آگا دا ٹاپ کٹیگری حضور پاک صلی اللہ علیہ وسلم دا اللہ بیان کا پا قرآن کے چی فولائی قوم الکافرون بس دا کسان کافران دی چی دا اسلام دا فیصلون دی رو گردانی کئی دا کافران دی دا ٹاپی اللہ پاک بیان کری دی دا فتوی اللہ پاک قرآن کریم کی لگولی دی چھے دا سی یہودیان و عیسائیان بیا کافران دی ظالمان دی گنہگار حضور پاک صلی اللہ علیہ وسلم پر زمانہ کی مدینہ منورہ کی یو یہودن خزی اگے غلا اکڑلا او پغلا کی گیر اشوا او غلا پہ ثابت اشوا دا اسلامی قانون مطابق چھے کم سی زنا ضروری او پکارو دا غی مطابق دا بالکل
غلاگر کے ثابت شو. حضور پاک صلی اللہ علیہ وسلم داغی دا پارا حکم بیان کو فیصلے بورولا چی دین دی لاس کٹ کریشی او دا اسلام سزا و او اتفاقی طور بانی دا خزا دا قبیل مخزوم سر تعلق ساتلو او دا دینم فاطمو دا دینم فاطمو او قبیل مخزوم سر تعلق ساتلو کل چی حضور پاک فیصلو کرلا چی دا دی لاس دی کٹشی نو دا دی خپل خپلوان او دا دی قام قبیلی والا او دا دی چی سمر کمبو خاندانو دا اور طول رشتہ داران دا راغل الحضور پاک صلی اللہ علیہ وسلم وید اللہ رسول صلی اللہ علیہ وسلم پدی کے لب گنجائش ساتا خیر دے دی پا بدل کی چی سک اسم نور سزاوی یعنی مالی دیت را باندیک دی جرمانہ پیک دی کفارت دی سوی اغبو کو خدا لاس کٹ کول انہیں بچ کا چی لاس کٹ نشی اسلامی سزا کے رد و بدل پیغمبرم نشی کولے چی کم سزا اللہ مقرر کرے دا اگے کے رد و بدل بیا دا پیغمبر پا اختیار کی منشتا چی اگے بدل کی پیغمبر علیہ السلام وطوی نا چی کم سزا دا نورو دا پار دا اگا سزا با دا دی دا پار دا دی تا پتاو لگی را چی کارو نشو زمون سفارش نچلی گی پا پیسو بانے کار نکی گی نو دی لادل دی تا پو سکو چی دا پیغمبر علیہ السلام پا طولو کی خوخ سوک دے نو چاور توی چی حضور پاک یو معشوم توی لیری چی دا زماز ویری اگر تے مو بولا بیٹا ویلی ری متبناو لے پانک کڑے ری اگر تے زوی ویلی ری دا اگر زید رضی اللہ تعالیٰ نو نم دے دا اگر یو زوی دے اسامے نم دے دا پیغمبر علیہ السلام دیر خوخ دے او دا سر دا پیغمبر علیہ السلام دیر مین را چا دی یہودیانو توی چی آغا لک اسامہ بن زید رضی اللہ عنہ دا دا حضور پاک دیر خوخ دے نو دیوی چی راشا دے با ورطور مخی کو او دے با زمون سفارشو کی کی دے شی رسول اللہ دا دن مجبور شی لکا مونتا چی پتاوی چی دا پلان کے معشوم دا دے پلار دیر خوخ دے نو راشا دا معشوم ورطوی پلار دے ویو خیر دے دا غستر گو تلگو گورا دا غب اثر دا غب وجبان دے ما تلگو گورا نو دا غرنگی دے یہودیان ام دا طریقے اختیار کا او دا پالیسی اکڑلا اسامہ بن زید نزان سرابوت لو او اگے حضور پاک تا مخی تکینو لو چی تا سفارشو کا زمونگا اغریب ام دمرا نو دا علم نواقف نو زکا کم عمر او دیر نو اغم حضور پاک تکین آس وی اے دا اللہ محبوبا زدر تا سفارش کوما چی دا دی دا سزا چی کمر دا بدلکا او دا لاس ولا مکٹ کوا او دا دی پا بدل کی تی خیر دے پیسی علی جرمانا علی چی سپی ایک دی اگر پی کی دا خو لاس ولا مکٹ کوا کندموے ما حضور پاک صلی اللہ علیہ وسلم غصہ شو چی اول یو لالا چلالو دا پیسو بید ویم نمبر آپشن دا محبوب را مخ کے کو چی دا دستر گو تبو گوری حضور پاک غصہ شو او رنگ مبارک دا حضور پاک دا غصے دا لاس تک سر شو او وی فرمائل تاسو نہ مخ کی خلق او مخ کی نی قومون او پدی وجبان تباشی وی دی الفاظ تو ہو رہے تاسو نہ مخ کی نی قومون او مخ کی نی خلق پدی وجبان تباشی وی ری چے ام اگے دا کار کولو چے دا اسلام مطابق سزا بکم وا غبے بدلو لرا بدلو لا او پاگی کی بے خپل اختیارات استعمال اول ددی پوج پہ اللہ عذاب را وسترے و اللہ تبا کڑی او ہلاک کڑی تاسو ما باندې هغه کار کوي چې په تاسو باندې عذاب راشي او به حضور پاک یو تاریخی جمله فرمایلا چې دین ارست پته ولګی چې گنجائش پکې معمولی نشتا حضور پاک و فرمایل دا خلا دا فاطمه را قسم دی وی زما د الله رب ذل جلال په ذات باندې کده دی فاطمه په ذی باندې زما نور فاطمه بنت محمدم په دی جرم کې گرفتار شي وي نو قسم دی وی داغي مملاس کټ کې قسم دیوی داغی مہم لاس کٹ کی دعا غبا نہ بچ کے دا فاطمہ بنت محمد دا حضور پاک دا جگر ٹکڑا دا حسنین و مور وا دا جنت دا زنانا و سردار وا او دا حضرت علی المرتضی شیر خدا بی بی وا او حضور پاک صلی اللہ علیہ وسلم با دم رمین ور سرکول چی دا بکل را لحضور بورتا سادر گوڑولو پلار بخکل لورتا سادر گوڑولو ترسو پوری بچے دا ناستا وا حضور پاک صلی اللہ علیہ وسلم با دیر پہ احتیاط باندے ناستو او چی کل بدا قوتا حضور پاک با دیر پارا پاسے دو استقبال دا پارا دا بے رخصتو لے
داغی پا بارا کے فرمائی چھے ددی فاطمی پزے باندے قسم دے زمان لورم دا کار کڑے ویغی تا ہم دا سزا ملاوی دا سمطلب ددی ندا مسئلہ خشوا چھے اسلامی او شرعی کا مسزا چھے قرآن یا حدیث مقرر کڑے را پاغی کی پیغمبر ہم اختیار نلری چھے اگر بدلے کی یا داغی قائم مقام بلا سزا را ہوئی ماتا ستیر جمعہ ویلیو کدھا چھا ذہن کیوئی چھے کم سزا گانے قرآن کریم نہ ذکر دیا گئی تو حدود ہوئی او حد کے بیا کمپرومائز نکی گی تاغی کے بیا گنجائش نشتا دے چھے داغی پزے خیر دے بل سزا ملوشی نا کم سزا چھے اسلام مقرر کردے دو ماں غب ملاوی گی او پا ہر دور کے با ملاوی گی دانا چھے توے نن بیسویں یا اکیسویں صدی کی اگر منگا نسو لاغو کولے دانشی کیے دے دا دا بیسویں صدی دا پارم دا دا نن نا 1400 سال مخکم وا نن نا 1400 سال بعد بمبی تر سو پوری چھے نور دا دی مشرق پزے باندے مغرب نا نوی راختے تر آغا پوری بدا فیصلوی دا دا اسلام حکم دے پدے کے سو کم تبدیلی نشی کولے نا قوائے متحدہ پدے کے کولے شی نا عالمی برادری پدے کے کولے شی نہ عالمی ادارے نہ عالمی ریاستوں نہ اونے دے یو ملک حکومت اگر پدی کی اس قسم گنجائش نشی راوست حضور پاک فرمائیں زمان لورم داوے کڑے وے اگی تم دا سزا ملاوے دا دی سزا پزے باندے بور تبلا نہ ملاوے او دام یادو ساتے چھ دی واقعین بتاسو تدا خبرم معلوم شی چھ اسلامی سزاگانوں کے رد و بدل کا ولد چاکار دے اسلامی سزاگانی چا بدلو لے را بدلو لے یہودیانو بدلو لے تورات فیصلی قرآن گوارے بدے بارے چھے دی دا اللہ پاک فیصلی اڑائی راڑائی دی دا اللہ پا فیصلوں کی تبدیلی او ترمیم راولی او دا اللہ پا فیصلوں کی ترمیم را وستل دا دا یہودیانو کار دے چھے ہر سو کم کئی زکومہ نظم دا غی کار کو زما مشرے کئی اغم دا غی کار کئی کہ زما لیڈرے کئی اغم دا غی پا نقش قدم روان دے کہ زما سیاستدانے کئی کہ زما حکمرانے کئی کہ زما عالمی اداروں والے کئی چھ سو کم کئی آغا بیا دا غی پا صف کے بپاسی دا کار دا یہودیان دا یو ندا دا خود صرف یو بیان شوا دا سی دیر پسونو پشو زرگونو دا سی واقعات را غلی ری چاگی کی یہودیان اخپل کرتو تو نخکار کری دا مدینی منوری دور دے او پیو زنانا باندے پیو زنانا باندے چاگا یہودان زنانا وا او پاگی بانے دا زنا حکم اش چی دے دا زنا ارتکاب کرے دے آگی بانے پھر سلوش چی دا دے سنگسار کرے شی یہودیان داغی پا سفارش کرا دے چی دا سزا بدلو ما تیر جمعہ ویلو چی وعدہ کرے سڑے وعدہ کرے زنانا اسلامی سزادار چی آگئی پا زنا کے مرتکب شی دی با سنگساری گی دی با رجم کی گی پا کانو با تراغ پوری وشترے کی گی ترسو پوری چی دی نسانی ہوئی دی او دا تختی دو دا پارا چی انو تختی دا دی دا پارا بولے یو کند کیو پاگی کی بے ادرے پیغمبر علیہ السلام و سلام لے یہودیان رالن او ڈل رالا ڈل او پاگی کی دا آگئی پوی خلق رالن چی زانتے دا یہودیان و عالمان وی اگا پاکی مخل رالن اگئی وی چی تاسو دی تا دا سزا لگا آسان کئی حضور پاک صلی اللہ علیہ وسلم مرتبی وی او فرمائل چی زازا ما قرآن کریم پریک دا زبا در تخپل فیصلہ نکو تاسو سر چی کم تورات تے او ستاسو پا پیغمبر حضرت موسیٰ علیہ السلام باندے نازل شوئے رے رشتیا رشتیا بوائے عالمان در کی موجود دی چی پا تورات کی دا زنا مرتکب کس دا پار سا سزاوا پا تورات کی سو حکم اترا تا ہوا یا یہودیان ورطوی پا تورات کی دا حکم درو ہوئے غلط پا تورات کی امدہ حکم حکم چی زمونگا حکم دے قرآن و تورات پا دے فیصلہ کی یو شان دے مطابق دی دوار و فیصلے خپل میں اس کی یہودیان ورطوی وی زمونگا سزا دارا پا تورات کی چی مخول تور کا پخر سور کا چی ہر سوک دے او پا بازار کی سر عام اگر زوا چی خلق و تپتو لگی دا فلان کے رئے ہو دا جرم کرے رئے بس دا ہی سزا دا ہی دا زانوے
حضور پاک صلی اللہ علیہ وسلم ورتوی دروغ مو ہے رشتیا ہوئے ویجی رشتیا ہوئے حضور پاک ورتوی تورات روڑے تورات روڑے چھے اس پتہ غزے باندے فیصلو چھے تورات کلا رو گستلو تورات مخی تکی خود دا یاد ساتے تورات پا عبرانی زبان کیو دا حضور پاک زبان عربی وا قرآن کریم عربی زبان کرے تورات او دا یہودیانو جب عبرانی وا عبرانی بانے حضور پاک نہ پوئے دا حضور پاک پاگے بانے دسترس نو حاصل مہارت پہ نو حاصل حضور پاک سردا سے صحابہو چی اگئی مخ کی یہودیانو او دا یہودیانو پا کتابونو بانے دا گئی علمو دا یہودیانو عالمانو واللہ ولبے توفیق ورکڑے و مسلمانان شویو نو حضور پاک وی تورات روڑے چی تورات کل روڑو وی رو باسی دا حکم اگئی رو وستو نو چی روی وستو نو آپا کم زیکی چی دا فیصلی نکلے شیوا چی دا با سنساری گی او رجم با پکی گی او دا او پکان وشتری کی نو پاگی باندی لاس کی خودو اچی سوک دا تورات عبارت ہوئی اگر پی لاس کی خودو او نور عبارت شورو کو چی دا تدی دا سزا ملو شی چی پخر باندی دی سور شی او مخ دی دا تور شی او پا بازار کی او پلا رو کسو کی اگر زوئی دای اویلا عبرانی زبان کی دا الفاظ ہوئی حضور پاک صلی اللہ علیہ وسلم ورتو فرمائے چھے نور پکی نشتا ہوئی نا نو عبداللہ ابن سلام رضی اللہ عنہ حضور پاک سر نزدے ناستو او دے یہودی عالم پاتے شویو او اللہ علیہ بید قرآن علم امیور کرے رہے اللہ دوار علم باندے اللہ منور کو عبداللہ ابن سلام رضی اللہ عنہ راپاس دوئے دا اللہ رسول اللہ زیو خبرو کم ویاو کو کا ویجی دت چدا کم دے کلا سے خیر دت ہوئے چدا اللہ سوچت کا لکہ دا ما شمانو کاری کرو دا لا سوچت کا چکلے لا سوچت کو وے دا عبارت سو آیا نو چکلے دا عبارت وے نو سر ٹیٹ کر اچھا ویلو اگئی سر ٹیٹ کر او دا عبارت ہوئی چھے دے دے سنگسار کرے چھے حضور پاک صلی اللہ علیہ وسلم مرتو فرمائے لوگو رستا سو تورات پشتک نشتا حالان کی تاسو پا کی تبدیلوارے مخکڑے رے دا زانا مختور اول او پخر باندے سور اول دا خود تاسو دا زانا پا کی راویستی رے خو نورم اصلی عبارت پا کشتا کنشتا ستاسو پا تورات کی دا فیسانا دا کندا راوی طولو سرونو ٹیٹ کرل ملامت و شرمندہ شول وی دا اللہ رسول آوشتا وی خوص را تا دو وی چی تاسو دا غزی تا رو رسی دی سینگا لکا تاسو دا سزا پا کم وجہ باندی بدلکا دا غزی تا رو رسی دی چی اس والا آسان سزا گو رئی دا تاسو دا سٹیپونا پا کم طریقہ باندی پاس کری نو یہودیان ہوتے دا اللہ رسول ویدا دا سے چلو چی مونگا یہودیان ہو کے بکلا دا سے یو کس چی اغب مالدار ہو نو ای اغب کلا دا سے سزا کی مونگا گیر کو نو مونگا بیچی اس دل سنگا سزا ورکو اغلا و مونگا سزا نشور کولے نو اغتا و مونگا سزا بالکل معاف کا سزا بب نشور کولے بے ادبی معاف معذرت وارم پاکستانے قانونو مالدار تا پاکی سزا نمیلاوی دا چھے کم لگا سر و رسوخ والا ہو دا چاچے لگ اپروچ ہو اگر تبا کے سزا نہ ملاوی دا ویچی کل با غریب ملو شو او اگر تبا دا سے سزا اختا نو اگل با مونگا سزا ورکولا وی بیا مونگا ویچی یر دی بانی خو مونگ باندی گتا اوچے تیگی و خلق برا بانی اعتراض کئی رازی دا سے یو سزا مو قرر رو چھے اگر سزا مو غریب لو مالدار دوار لو ورکولی شو دوار پا کی بچ شی لکہ چھے کم ریلیف مونگا مالدار لور کو چھے اگر ریلیف مونگا غریب لور کو خو چھے دا سی طریقے ہو کو چھے غریب ام برداشت کولے شی او مالدار ام پیڑیر سنکی گی نوی ددی دا پار مونگا دا سزا مقرر کا چھے مخ بول تو رو پا خر بے سو رو او دا بگیر چھا پیر پا بازارون و پلارو کسو کی گرزو نو زد دا غریب پا وس کمشتا او مالدار ام نو لاس بدی نکٹ کی گی یا با مثال پا طور بانے سنگ ساری گی نا غٹ سزا نا وہ بچ کی گی دا وڑا سزا بورتے ملاوی گی ویددی پا وجہ بانے مونگا سزا بدلکا حضور پاک صلی اللہ علیہ وسلم مرتو فرمائل امدہ غستاسو دا حلاکت او دا تباہی او دا بربادی دا پارے او غٹ سبب دے اللہ پاک وان تباہ کئی نو زبیا غفل خبر لرازم دا کار دا چا دے چی سوک اسلامی سزاگانے بدلائی را بدلائی دا کار دا یہودیان دے مسلمان شیو دان را دا عیسائیان و کار دے دا اللہ قرآن کی وئی وَلْيَحْكُمْ أَهْلُ الْإِنجِيلِ پا کار دے چی انجیل والا خلق عیسائیان اگئی دن فیصلو کی بما انزل اللہ فی دا
داغی مطابق سچ اللہ رب ذل جلال اگے تا نازل کیڑی داغی مطابق دی فیصلو او اہل کتاب تم وہ یہودیاں تو وے چتا سو ہم دا قران او دا حدیث مطابق فیصلو کی زک چ استاسو قران او کتاب دا حدیث تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم رالل نو استاسو کتاب تورات پاگی سر بدل ختم شو داغی پزے اس قران کریم راغلے لے اغا قانون ب ختمی دا قران کریم قانون بتا سو چلوئی او کمی خبر چھ دا قران او دا تورات یو زیدی واغا خو با اسم لاگو کی پتا سو گنجائش نشتا پدے کی اسلامی سزا گانو کی چھ کم اسلامی سزا مقرر بھی پاگے کی گنجائش نشتا ما تیر جمعہ ویلیو چھ یو تعزیرات تی تعزیرات اگی تو ہوئی چھ اللہ پاک یاد آگر رسول سزا نہ دا مقرر کرے خسن فتم رویلی دی سزا والا ورکے اگا سزا بیت حاکم وقت تو حکمران تو جج تدا اختیار دے چھ اگا سزا بیت پا کم صورت کم ورکے کم شکل کم ورکے دا آگا تا اختیار خوچ کم سزا اللہ پا قرر کرے دا پاگے کی دا حکمران وصل چلی پاگے کی دا جج قانون نچلی پاگے کی دا یو حکومت قانون نچلی اگے کی بس صرف اسلامی قانون بھی او بیا بازی جرمونا خدا سری چا غا خو ډیر ناقابل معافی جرمونه ری پاگے کی حضور پاک صلی اللہ علیہ وسلم گنجائش اور پرے خین ری لکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پا شان مبارک کی گستاخی کول دادا سے جرم دے چتا چا تم نہ معاف کی او دے دا پار سزا یو دا سر بتن نہ جدا بس دا یو سزا او دے دا پار دا قانون دے او دے دا پارا محلت ام نشتا ٹائم ام والا نشتا چھے محلت با والا ورکے ٹائم با والا ورکے وقت با والا ورکے نا بس چھے کلم پہ لاس ارسے دو بس دا دا سر چھے کم دے دا دا تن نجودا کون دی دا اسلامی سزا کل چھے مکم کرم فتح شوا حضور پاک فاتح پا حیثیت باندے دا مکی مکرمی پا حدودو کی را داخل شو نو حضور پاک پل لحکر تا صحابہ اکرام پل وفادار و جانسار تا ہدایات ورکے چی پا کم طریقہ بتا سوز دلتا کار روئی کوئی حضور پاک صلی اللہ علیہ وسلم ہدایات ورکل نو رمبنے ہدایت دا حضور پاک صلی اللہ علیہ وسلم فرمائے کم کسان چی پا مکم مکرمی کی بیت اللہ شریف خانہ کعبہ کی پناہ واخلی کافران اگئی تب سنوئے حضور پاک اعلانوں کو ہدایت جاری کو کم یو کس دا ابو سفیان چی آغا وقت پوری لا مسلمان نو اس صحابی دے رضی اللہ تعالیٰ عنہ معاویہ رضی اللہ تعالیٰ عنہ پلار دے ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ چی آغا وقت پوری لا مسلمان نو حضور فرمائیں چا چی دخپر کافران و سردار دا ابو سفیان پا کور کی امان واغستا پنائی واغستا اگر تب ہم سنوائے او درم ہدایت حضور پاک دا جاری کو کم یو کس چی تیخ تیخ تکی تاسو تا پتر چی اس دے پخپل تختی پیچھاو تا آقوب ور پسے مکوئے پریگی دی چیزی سور توائے ہما سنورم کم یو کس چی دا مکی مکرمین و تیرے اگر کافر تم سموائے او پینزم کم یو کس چی اسلحہ لڑکا اسلحے لڑکا او بخبل ازان در حوالہ کو اغت ابم سنوائے دا در رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہدایت صحابہ کرام تے ٹول بیار کر کلے چھ مکہ مکرمی ترا دن نش نزور پاک صلی اللہ علیہ وسلم ہدایت ورکول سرسرا اس کافران تم اعلان کئی کافران تم اعلان کئی رمبنے اعلان دا کئی چھ چھا دا خانکا بی پا حدودو کی پناہ وابستہ امن کی رے چاہ دا ابو سفیان پا کور کے پناہ وابستہ امن کی رے چاہ چی ہتیار لڑک دے پا امن کی رے چاہ چی باغ اوکا اتختے دو دے پا امن کی رے دتا بس نوے لے کی گی حکم یو کس چی زمون مقابلی لما مخی ترازی اغتبا عرص بے لے کی گی دین علاوہ حضور پاک طول اعلان اوکو انتو متطلقا تاسو طول آزادی تاسو طول مافی تیر شو سیزنو باندے زد تاسو نگیرو تاسو کے زما دشمنان شتا دے تاسو کے اغا خلق شتا چی پا مائی گن لڑا کڑے دے تاسو کے اغا خلق شتا دے چی پا ما باندے لرے اجڑی دائی گند پا ما باندے لڑا کڑے را تاسو کے اغا خلق شتا دے چی پا مائی کانی را ورولی دی پا
تاسو کې هغه خلق شته دي چې زما لارې بند کړې را تاسو کې هغه خلق شته دي چې زما صحابه مجلری تاسو کې هغه خلق شته دي چې زما تر حضرت حمزه رضی الله تعالی عنہ په بے دردی سره او دا نور ملګری ډیر په بے دردی سره چې مسلم ته جوړې کړې وي او اندامونه ته کټ کړې دي تاسو کې هغه موجود دي تاسو کې دا الله جل جلاله د کتاب انکار کوونکي موجود دي زما دا حدیث و انکار کوونکي در کې موجود دي ټول تنن معافی را ټول معافی زداغي بدن نالم زداغي یادگیرنه نکوم زداغي هر جانا تاسو نه نالم زداغي جرمانه تاسو نه نالم تاسو ټول ازادي لا تسریب علیکم الیوم دی سرسرا ملامتیا پتا سو باندې نشتا ملامت کوم ومنه چې وګوره تا پرون زما د سره داسې چل کړو ملامتیا تاسو د پاره نشتا خو یاد ساتي یو قسم کافر هغه د پاره معافی نشتا دا حضور پاک هدایات مکن صحابو تا اعلانم کئی یو قسم کافر دے چھے اغد پا یو زیکم پنا نشتا اغل پا یو زیکم حفاظت نشتا اغل پا یو زیکم امان نشتا اغا کافر سوک دے چاچی در رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذات با برکات پشان کی گستاخی کرے دا یا پا شیرونوں کی یا پا خط کی یا پا ویلوں کی یا پا الفاظوں کی چھے پس طریقے سر ہم گستاخی کرے دا اغد پارا معافی نن نشتا صحابو تو حضور پاک وئی ابن خطل ہو رہی ابن خطل کافر او دو حضور پاک پا بارک بے گڑ وڈ شیرو نوی غلط نازیبا الفاظ بے استعمالون یعنی گستاخی بے کولا توہین بے کولو حضور فرمائن ابن خطل ہو رہی چھ پا کمزے کی امبیرہ پیدائی کئی پریگی ندائی سر تے قلم کئی مخکنی ہدایاتم تاسو ہو رہی دن حضور پاک اعلانم بوری دو قوانینم تاسو بوری دن اس دیتم گورا حضور پاک وی ابن خطل چی پا کم زیک اندر تا ملاوی گی سر تی جدا کئی صحابہ گرزی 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 ابن خطل پسی خصوصی تفتیش کئی گرزی چی ٹک سر اولی دلیشو چی دا خانہ کعبی دا پاسا کم غلاف پروت تے دا اگا غلاف لان دے زان پٹ کرے رے غلاف یعنی کپڑا اگے پزان باندے را چولی رو پا خانہ کعبی کی دننا خانہ کعبی دیوان سر دننا او زان باندے دا خانہ کعبی غلاف مچولی رے پاگے کے زان پٹ کرے رے دا سے ناستے اول تو حضور کو اعلان کرے ہو کرنے چاہ جی پا خانہ کعبی کی پناہ واقس تاگا بسوی امن کی بئی کنا سوچم دے کنا امن کی بئی ز ایکشن او ریاکشن تاسو ته خیم عمل او رد عمل درته د حضور پاک خیم چې اولی دا و فرمایل چې خانه کعبه کې چا پناه واغستا نو ابن خطل هم دا و اوریدل هغه راغلی د خانه کعبه د غلاف او لاندې ځان پټ کړی صحابه اولیدل خو سمدستی دا خبر را یاد شو چې حضور خو فرمایلی خانه کعبه کې چا پناه واغستا هغه ته بس نه وای ته تاسو مونږ سو وای نو دے پزے پری خودو اولادن صحابہ حضور پاکلا اے دا اللہ رسولہ تاسو خدا سے فرمائیلو ابن خطل گیر کئی نو ابن خطل خومونگا گرفتار کو گیرم کو او کمزے کرے اے دا اللہ رسولہ وہ پناہ رستے را دا خانہ کعبی دا غلاف لان دے پٹ شوی رے حضور پاکوی او مغزے کی تے سر قلم کئی یای وی خانہ کعبہ کی چاہ پناہ وارستہ امن کی او بیا سوائی حضور پاک ابن خطل پا بارا کی سر تی قلم کئی اما غزے کی چی بالکل پریگ نہ دائی صحابہ لڑن اما غزے کی سر قلم کو خانہ کعبہ کی وینی توے کی ددی مردار ددی لعین ددی بدبختا وینی ام پا غزے کی توے کا خانہ کعبہ گنتی پاک زے امن والے زے چی دشمن تم پک امن ملاوی گی خدا سے بدترین دشمن دا حضور پاک چی حضور پاک اعلانو کو چی اما غزے کی اوج نہیں گورت پکار دے چھے دائی ویلے وی چھے خیر دے پر آخکل اور آخکل لب دخانہ کابین او باسی او باہر تے سر قلم کئی نا حضور پاک اما غزے کی تے سر قلم کئی اما غزے کی سر دے قلم کو حضور پاک فرمائے دا زمونگ گستاخ گستاخ رسول سزا حضور پاک دا فتح مکہ پا موقع خانہ کعبی سر نزدی دا خانہ کعبی دا غلاف دلان دی او حضور پاک ام دا سزا تجویز کریم دا ورکڑیم دا آن دا سپاٹ حضور پاک ورکڑی دا معمولی ریلیف ام پاکی ندے ورکڑی سر دا تن نجودہ یو سزا بس ام دا یو سزا بلا سزا نیست
داس یو واقع نه د شوی کنه دریم واقع دریم واقع او پدغه ورځ باندې کم سے کم چینی نی سلسو نبر کافران چی آغا خزو سرو کی مشتمل دی سپک دمانی خزی وی چی آغای با پخپلو لکا سنگا نن سبا غزلی اوٹا پیری آغای با عربی الاشعارو کی داسی گڑی وڈی خبری در رسول اللہ پشان کی کولی او بدی الفاظ بیوی بد القابات بیوی حضور پاکوی یو یو گی روی یو یو گی روی ام چی کم زیکی گوری ام اغزی کی تی سر قلم کوی سر دی قلم کڑی ریکو ستا خان رسول نا چه دا دا سے ناقابل معافی جرم دے خانہ کعبہ کم ناقابل برداشت معمولی کمپرومائز نشی کے دے دل تبتی اسلامی برادری تبوری عالمی قوتن تبوری ریاستی ادارو تبوری عالمی ادارو تبوری نا چه کلبیا پا کمو علاقو کی دا مسلمانانو پا ملکنو کی چه کل دا سی سزاگانی نمیلاوی کی پا عدالتنو کی نبیا بخا بخا دا سے کسان روچتی گی چا غی با وفادار ہو جانے سار بھئی او غی با قانون بیا پلاس کے لی او قانون دا پلاس کے اغسطن نری ذکر دا قانون پلاس کے اغسطن نری دا خود دا اللہ رب زل جلال قانون لاگو کول لی نور دا دنیا قانونوں پا پلاس کے رازی او پا پارس کے رازی دا اللہ قانون اغسطن لی چی را پا دے باندے عملو شی دا سیم شیوی لی چه رسول اللہ صلی اللہ علیہ وسلم پا زمانہ کی یو گستاخ خزوا او اغیب دا حضور پاک پا بارکی گستاخی بولا یو صحابی تلے رے او اغیب وجلے رے حضور پاک لے رشتہ داران رالل وی مونگ لجی دا دی دیت راکی دو خو کلیمہ ہوئے لیوا حضور پاک وی ولی وی دا فنان کی وجلے رے اگر تا پوسو خدا تاولی وجلے وی جی تا بستاسو پشان کی گڑی وڑی خبری کولی نو دو دریو صحابان دا دی گواہیو کوی بلکل دو خو بدا سے کول حضور پاک وی دیر خک کار دی کڑی رے دا دا بدل نا دا تا ثواب ملو شوی رے چاچی دا کار کڑی رے دا تا ثواب ملو رے سزا بولی دا تا ملوی اسلامی سزاگانو کی تخفیف کول یا پاگی کے ردو بدل کول دا دا مسلمان شیوا نرا دا دا مسلمان طریقہ کار نرا دا حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ زمانہ را او خالد بن ولید یو سڑے وجلو آغب کلیمہ ویلا او سڑے وجلو رالل دربار تا دا ابو بکر صدیق رضی اللہ عنہ ہوتا اگر کسان چی دا اگر رشتہ دارانو وید زمونگا رشتہ دار وجلے دے وی سوک دے وی پلان کے حضرت خالد بن ولید امرو گستو ابو بکر صدیق رضی اللہ عنہ دا حکم جاری کو چی تا تا خو سزا با ملاوی گی او تا تا پدر چی دا دی سزا کے ساس دے خالد بن ولید بھی چی سزا زمائی اگر بلکل اگی دا پار زبین کل تیاری ما خو زمائی او صفائی دا پار سال فاس خوی نشم کر وی او بلکل تا تا صفائی موقع با ملاوی گی وی دا کم یو کس چی ما وجه لیدی کلی چی رسول اللہ صلی اللہ علیہ وسلم وفات شو دا پاگا ورز باندی خوشحالی اکڑل چی شکر دے نعوذ باللہ چی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی دنیا نا لار شکر دے نعوذ باللہ دا دا گستاخی اکڑلا باس چی دا گستاخی اکا ما وی چی کلی با مالا پلاس باندی رازی بس ما تا یوزے کی پلاس باندی را رو ما تی سر جدا کو او دا سزا میں ولا ورک بس دا سزا میں ورک کرے دا اس سے مالا کم سزا را گوئے او بکر صدیق رضی اللہ عنہ نور صحابہ اور سرناستو تولا متفقہ طور بانے دا ہوئے چاچی دا رسول اللہ پشان کی گستاخی اکرم دا اگر سزا ہم دا گر چدتا دا گا دا قتل سزا ملوشی اے خالد بن ولید زبردست کار دے کرے دے دیر زبردست کار دے کرے دے آغا خالد بن ولید دا ابو بکر صدیق رضی اللہ عنہ دربار تے نہ دے رہا وستے کس دا ابو بکر صدیق رضی اللہ عنہ پا دور خلافت کی فیصلہ جج لنا دوڑی خالد بن ولید تخپل لاس باندے کار کرے دے کاش کاش چھتا کریں گے خالد ہر زمانہ کے پیدا کے دے لکہ سنگا چھ زمان پا زمانہ کے میو خالد پیدا شو او اغم بیا دا غرنگی کردار ادا کو سنگا چی خالد بن ولید آلتا دا کردو خو صرف فرق داو چی اغم با ہر دا کار اکرلو او فیصلی عدالت ترالا او دا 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 فیصلی پا این دوران کی دی زمون خالد دا کار کردو دا سی خالد با اللہ پیدا کئی کاغا ستا پا شکل کی نی دا بر پا شکل کی با اللہ رو بس
دا اسلامی سزا گانی ری دا سکے یو بل خبر رتا حکما چه دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پشان کی گستاخی کول دومره ناقابل معافی جرم دے چه صحابو خپل پلار تم ندی کتلی یو صحابی پا بارا کی رازی اگا خپلار خپل پلاری او جلو او سر تی قلم کو کل چه دا رسول صلی اللہ علیہ وسلم در بار تا فیصلہ را دا حضور پاک صلی اللہ علیہ وسلم تفتیشو کو دا ولی دی وجلے رے پلار وی جیزا کمی وجلے رے دبا ہر وقت پکور کے ستاسو پشان کی گستاخی کو ما بی دا گستاخی رسول لے ٹک دا چیزا ما پلار دے ما تے سر قلم کڑے رے حضور پاک ورطوی ٹک دا صحیح سزا دے ور کڑے را دے ام دا دے سزا حق دار او مستحب زما محترم دا اسلامی سزا گانی دے کہ یو قانونم تبدیلی نشی را وست او چی سوک پکی راولی اگا اگا خلق کچھ اگا یہودیان اللہ دے مونگا دے یہودیت نو ساتی اللہ دے زمون پر ملکم نظام دے اسلام راولی او کل چی ترسو پوری دا نظام نی قائم شوی ترسو پوری چی دگا شرعی سزاگانی نی مقرر شوی دگا رنگ ترسو پوری چی شرعی سزاگانی ترسو پوری لاگو شوی نوی او ترسو پوری چاہتا سر عام نی ملو شوی تراغ پوری ددی جرائمو او ددی گندو کارونو او د دې جرمونو او غلطیانو د دې اس طریقې سره انسداد نشی کېده اس طریقې سره صدباب نشی کېده دې لپاره څوک نشی راتنه چې کله دا نظام نو د رسول الله صلی الله علیه وسلم په زمانه کې نظام دا قائم شو اسلامی سزاگان قائم شوی نو دور راغلو دا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دور کی علاقہ دیر وسیع شوا اسلام دیر خور شو نو دا یمن نوالا یمن ملک دے پاگے کی او خار و سنعا بے ورتوی سنعا دا خارنا یو زنانا یو جینے آغا زنانا چھے آغا زوانا خوبصورتا خو سندارا او دا یمن دا علاقے دا سنعان پیدل را روانی گی او تر مدینی منوری پوری دا یوازی یک تنہا صرف اور صرف یوازی دا یمن نوالا تر مدینی منوری پوری تر دی پوری رازی او دیتا نغلپ مخورزی دیتا نڈاکو مخلورزی دیتا نببرشیر مخلورزی دیتا نا ڈراؤنا کسان مخیل ورزی دیتا دیتا نا یو داسی ظالم انسان چی دیتا خکت پور تو گوری داسی انسان والا مخیل ورزی داسی انسان والا مخیل ورزی چی دیت عزت یا ناموس تار تار کی او دا پا حیو پا عزت باندی را روان را دیکی شپیم رازی دیکی ورزیم رازی دیکی زنگل و بیابانم رازی دیکی دا ورزی اغشنا دا تک سپین و سرخ ارمم پا کی رازی دیکھ اگر تک سر نورم رازی دیکھ تیاری او دا زنگل اگر گنے گنے باغون او وادیان امور ترازی او پا دیکھ دا سفر کئی نو آخر مجبور شوا چھے ما تد خوص قسم دا سے اس قسم پرابلم مخی لران لو نو تا پوسے اوکو چھے دا ست طریقہ را او سو وجرا چاور تاوی دلتا دا مسلمانان و خلیفہ حضرت امیر المومنین عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ریاست دا مدینی قائم کرے رہے نو پر ریاست دا مدینے کے بیدا سے کار نکی ریاست دا مدینے قائم کرے دے عمر فاروق نو پاگے کے بیا سوک دا چا مجال نشتا گنی شہوت پا آگا ٹیم کے مو زوانان پا آگا ٹیم کے مو ناوادکڑی علکان پا آگا ٹیم کے مو ڈاکوان پا آگا ٹیم کے مو غلاگر کی پا آگا ٹیم کے مو خود چا جو رت ولی نشو کے دے چی اسلامی سزاگانی قائم ہوئے او تنن را پاسی او توی چی خزا ولی آوازی سفر کئی خزد یواز دخت چی دا دا اسلام حکم دے چی خزد یواز سفر نکی خو تخ پوسا پوری ری دا مسئلہ چر تا نبیان اولا چی خزد یواز سفر نکی خو چی کل تا باندے راغلا او تپا کی گیرے گی ستا قانون و حکومت و عدلیہ دا پارا و ادارو دا پارا دا سوالیہ نشان شو نو آگا ٹیم کی توی چی را خزد ولی یواز سفر کئی نو تا کل دا ویلی ری چی دا خزد ولی دا سی بی حیائی والا لباس چی تو ولی دیا فہاشی لدمر فروغ ورکے یوٹیوب نے عام کرے رے تو ولی دمر پدیخ پل ملک دانش بندو لے تو ولی انٹرنیٹ بانے پابندی نش لگو لے تو ولی دیا پیا ٹی وی او پا وی سی آر باندے او پا ایل سی ڈی او پا ایل ای ڈی باندے او پا کیبل او بانے پابندی نش لگو لے چی پاگی کدا سی بی حیائی رازی دا خوم یو ذریعہ دا آگی دا پارکا کسبا چر دا سی خبر را لے بتوے چی یرا ولی گلوکاران دا سی کئی ولی
دغه فنکاران داسې کوي داسې سزا ورته نه ملاوي ده نه ته مخکې نه د دې دپاره څوکه کنه حکومت له پکار دي ادارو له پکار دي چې مخکې نه د دې سدې باب وکړه کنه چې دا قانون تا مخکې نه نافذ کړی وی چې ښځه دې یوازې سفر نه کوي نو ولې به ښځه بار راوته خو چې کله په خپله په ځان باندې راشي نو جرم په بل ورته پي ښځه ولې یوازې سفر کوي کله کله به داسې راشي حالات به داسې راشي اسلام اجازت نه ورکوي چې ښځه دې یوازې سفر کوي خو که چرته وکړو نو هغه ته به دا سزا ملاوي قانون بیا څه دپاره دی حفاظتي ګاډ بیا د څه دپاره دی بیا د ادارې څه دپاره قایم شوي دي بس زه بم بیا خپل حفاظت کوم او تبم خپل کې او دی تنخواګانې دي اسېلي زما ستا په سر نه چې کله څه خبره شي هلکه دی ته ولې دومره مراعات ملاویږي نو زه به درته وایي تا ته څه پته ده ته خو په آرام کور کې ناست یې ستا د هر څه حفاظت دی کوي ځکه دا مراعات دی ته ملاوي او چې کله داسې خبر راشي نو بیا وایي یوازې ولې سفر کوي خیال هم دی عجیبه قانون دی او عجیبه خبرې دي دا مونږ او تاسو له دوکې راکوي په هر حال زه دا ویل غواړم اسلامي نظام قایمول بس دې کې زمونږ د پاره امن او امان هم دی په دې کې د هر یو سیز او د هر یو مسلې حل دی مونږ او تاسو نن پکار دي چې د خپل ځان نو د خپل کور نه شروع کو اسلامي نظام په خپل کور کې رو رو شروع کو ځان نه شروع کو د خپل علاقې نه شروع کو د خپل وس او د طاقت مطابق په دې کې کردار ادا کو الله دې مونږ ټول ته د صحیح علم او په دې باندې عمل کولو توفیق را نصیب کړي واخر دعوانا ان الحمد لله رب العالمین زمون جمعات کې بدا ترجمه درس کې دو نو هغه سلسله سو وخت لپاره بند وا اب ان شاء الله د پیر پورز باندې را روان د پیر پورز د ماسوتن د مز نرسته به ان شاء الله دوباره بیا شروع کیږي چې کم ځای کې پرې خو ما غزین به شروع کیږي نو چې کم کسان حضرات مخکې نه راتلل اغه ته اطلاع را او کم کسان اسم شوق ساتي چې د قرآنی کریم په ترجمه او تفسیر ځان کوي کی مسائل وبان نزان کوي کی غاغې دې کوشش وکړي چې په خپل او خپل دوستانو باندې سره ونی او دې کې حاضری یقیني وګرځي ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد واله واصحابه اجمعين